ایک ایسا لفظ شاعر جس نے اپنی فنی زندگی صوفیانہ عارفانہ کلام لکھنے میں گزار دی. کوٹلہ جام ضلع بکھر سے ان کا تعلق ہے. جناب محمد انور شاہ انور اسٹیج پر آتے ہیں. ساول آدھن پیارے نو، ساول آدھن پیارے نو ہے ساول پیار کا نام ہے. تائیں ساول سنگت پیش کریں دی ہے آدھو پیار کا جام ہے. ساول تیز پروانہ نو ہاں کردہ پیش سلام ہے. ہوئے نات خلوص دی انور تے ہاں کردہ پیش کلام ہے. راہبر اپنی نیت وچ نہیں خاصی فرق رکھیں گا. کرگال سدھی کو ہر ایک دل تے بیٹھا ول ول چوٹ مرے گا. ہر بندہ اپنے ظرف مطابق اونگال تے عمل کریں گا. کوئی اپنی خیر منائے گا انور، کوئی سرچا ویل گنے گا. ظلم دا تختہ زمانے اتوں جے پٹ لکھاویں کرام لے سے. ظلم دا تختہ زمانے اتوں جے پٹ لکھاویں کرام لے سا. دھرتی پھلاں دے نال اپنی جے چا سجاویں کرام لے سا. اپنے کیتے تے دنیا ساری لٹائیں دی آئی ہے گھر دا ترکا. اپنے کیتے تے دنیا ساری لٹائیں دی آئی ہے گھر دا ترکا. تو کہہ دی خاطر خلوص اپنے دا سر کپاویں کلام علیہ السلام. خوشی دی گھڑیاں تے دنیا ساری نبھا چھڑیں دی ہے مسکرا کے. خوشی دی گھڑیاں تے دنیا ساری نبھا چھڑیں دی ہے مسکرا کے. غما دا سدھے پہاڑ چاہ کے جے مسکراویں کلام علیہ السلام. کسی اکثر وفا دے جگتے خلوص والا دے سنتا رہنا. کسے اکثر وفا دے جگتے خلوص والا دے سنتا رہنا. عملی جاواں جے کسے آنکھوں جے تو پوامیں کلام علیہ السلام. ہمیشہ بلبل دیوان نغمے تو گاندہ رہنا ہے باغ دے وچ. ہمیشہ بلبل دیوان نغمے تو گاندہ رہنا ہے باغ دے وچ. ویرانیاں تو جا کے انور جے رنگ لاویں کلام علیہ السلام.